چل، چل، چل بلال۔ میں بہواں۔ جی السلام علیکم سوہنیو، کی حال نیں؟ امید کرنا تسی خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تے میری دعا ہے تسی ہمیشہ ہسدے وسدے تے خوش رہو۔ جناب، سمپل جیہی تیاری کیتی ہے، جلدی جلدی ہے، ٹھیک ہے، گوجرانوالے جا رہے ہاں میں شادی تے۔ تے اج دا ولاگ جیہڑا ہے او انشاءاللہ سفر وی تہانوں شیئر کرنا ہے، ٹھیک ہے، دودھ شودھ وی لے جانا ہے۔ تے او جناب شور برف شرف پھدی ہے، تہاڈے نال میں شیئر کردا رہساں، نال نال رہنا، ویڈیو تے چس ہوسی۔ چل، چل، چل بلال، میں بہواں۔ ہاں جی، تے ہن اسی نکل پئے ہاں شادی واسطے، تے ساڈا دودھ جیہڑا ہے او ٹبے شاہ بلول تے پیا جائے۔ آ بندے نال اس توں لئی جانا بھئی ایہہ مینوں صحیح طرح دودھ گڈی تے لدا کے، بہا کے تے تاں واپسی ہٹن۔ اتھوں جناب دودھ لینا ہے، ساڈے علاقے دا دودھی ایتھے دودھ لے کے آوندا ہے، ایتھے چلر لگا ہے تے اس آکھیا بھئی تسی اوتھے ٹبے تے ہی آ جاوے۔ باہر دودھی بیٹھا آ تے اس آکھیا بھئی دودھ تہاڈا اندر منیا پیا تے ہن اسی لبھدے پئے آں، پتہ نہیں ہن پیا یا کتھے۔ دودھ سانوں نظر آ گیا تے آ چھوہر باہر چا کے لئی جاندے نیں۔ اک ڈرمی آ پئی ہے، ایہہ جناب ایہہ بھائی نوں چوائی ہے تے ایہہ آ وی لئی جاندا۔ انہاں دا بھلا ہووے جیہڑے نال آ گئے نیں، اس واسطے بھئی چھوہر دے کپڑے خراب نہ ہون۔ مڑ شادی تے جانا ہوندا ہے، تہانوں پتہ ہے مڑ چنگے چنگے کپڑے پا کے جاویدا ہے۔ ہن جناب ایندے وچ او گھروں لیاندی ہوئی برف او سوہنی طرح کٹ کٹ کے ایندے وچ پساں ایندے، کیونکہ سفر ہے ڈھیر سارا، 3.5 گھنٹے، 4 گھنٹے وی لگ جاندے نیں تے موسم کجھ جیہڑا ہے نا او پکا ہو گیا ہے، دھپ نکل جاندی ہے تے ایہہ نہ ہووے بھئی دودھ خراب ہویا پیا ہووے۔ کیونکہ دودھ لے جانا وی ضروری ہا تے لگدے بندے مڑ آکھن تے او مننی وی پوندی ہے۔ او وی ساڈے پنڈاں دے ہی ہن، او اسی وی پنڈ دے رہن والے ہاں تے سانوں شہر دے دودھ دی چاہ بالکل نہیں چنگی لگدی۔ اس واسطے پنڈ والا دودھ جیہڑا ہے انہاں وی آکھیا ہے بھئی لے کے آویا۔ کیونکہ سانوں اس دودھ the confirm پتہ ہے بھئی ایہہ خالص دودھ ہے ساڈے علاقے دا۔ تے ہن مین روڈ دے اُتے جناب چھوہر چا کے آہ دودھ رکھ چھڈیا نے تے ہن گڈی دا انتظار کرنا جیہڑی گوجرانوالے لے جاوے۔ تے مینوں لگدا ہے بھئی ایہہ او سامنے گڈی آ گئی، ہن پتہ نہیں کھلوندا ہے کہ نہیں، ہتھ تے مڑ دینے آں اسی وی۔ ایتھے وی گڈی والے گڈی نہیں کھلارنی تے مڑ اصلوں گل ہی کوئی نہیں ساڈے والی وی۔ تے آہ ویکھ لو گڈی ایہہ کھلار لئی تے آہ دودھ پئے سوہنی طرح رکھدے نیں۔ ٹائم وی لگ جاندا ہے بھئی لمی اسواری ہے یا چھوٹی اسواری ہے، تاں ہی گڈی کھلار لئی نے۔ ایہہ اللہ دا شکر ہے بھئی انتظار کرن توں بغیر ہی گڈی وی بڑی جلدی مینوں مل گئی تے گڈی اُتے ہن بہہ گیا تے اللہ نوں یاد کر کے تے ہن اسی سفر نوں رواں دواں۔ اسے گوجرانوالے نوں گڈی جناب جا رہی۔ تے شالا کو راہ دے وچ او شریک نہ لبھ جاوے۔ ایہہ گڈیاں والے وی گڈیاں دے شریک ہوندے نیں تے آہ ویکھ لیو اک دوجے دا مقابلہ کیتی جاندے۔ کیونکہ انہاں دی وی کوشش ہوندی ہے بھئی جیہڑی سواری ہووے او اسی بھاویے، دوجا بندہ نہ بھاوے۔ چلو جی، انہاں دے سواریاں جلدی بھان دے چکر وچ اسی وی گوجرانوالے جناب پہنچن والے ہاں۔ گوجرانوالے دی مشہور جگہ جیہڑا لوہیاں والا بائی پاس مشہور ہے، بڑے عرصے توں بعد ایہہ وی نواں بنی گیا۔ اسی وی گڈی توں لہہ بیٹھیوسے تے آہ دودھ رکھ چھڈیا۔ جیہڑی سائیڈ تے گڈی مینوں لایا، ایس سائیڈ تے شہر دا رکشہ ہی کوئی نہیں کھلوتا جا۔ میں وی اک رکشے والے نال ڈیل کیتی بھئی مینوں تیری مہربانی، لاہ کے آ، میں تے کھلو کھلو کے اوں وی سک گیا۔ میں مڑ رکشہ سپیشل کروایا جا، میں وی پوری پوری فیلنگ لئی چیڑا ہو کے بیٹھا جناب۔ تھوڑی تھوڑی شو وی ماردا گیا بھئی میں بھائی سپیشل رکشہ کروایا جا۔ نالے پوری پوری شہر دی وی چس لیندا گیا بھئی ہر پاسیوں گڈیاں تے کاراں تے سکوٹر تے کوئی سواری ہتھ دیوے تے مڑ رکشے والا جلے نہ کھلارے، پوری فیلنگ آوے میں سپیشل کروایا جا۔ جتھے جناب دودھ اپڑنا ہے، اس چھوہر نال رابطہ ہو گیا ہے۔ اس آکھیا بھئی میں بھائی جان راہ اچ ہی آ گیا، تسی راہ اچ ہی رکشہ ڈک کے تے مینوں دودھ جیہڑا نا او چوا چھڈنا۔ اسی وی بالکل آ اپنی جگہ تے پہنچ گیا تے آ چھوہر دودھ پیا لیندا ہے تے بھائی ہوراں نال ملاقات ہو گئی ہے تے انہاں ایہہ ہی ڈن کیتا ہے بھئی رکشے والے نوں آکھیا نے اگاں گلی دے وچ لے جانا نے، مینوں تے رہائش دا پتہ کوئی نہ۔ تے میں فیر واہ ہن اپنے مسیر دا انتظار کرن لگ پیاں۔ او رکشے والے وند رہن تے آ میرا مسیر آ گیا تے میں جناب ایندے مگر بہہ کے تے پلاں کراس کردا پیاں، شہر دا لورا لیندا جانا، چس لیندا جانا ہے۔ تے میں فی الحال جا رہیا ایتھے اپنی ماسی دے گھر۔ ماسی دے گھر 2 گھنٹے تقریباً رکن توں بعد میں ہن جا رہیا شادی والی سائیڈ تے۔ رابطہ ہو گیا ہے، لوکیشن مینوں مل گئی ہے بھئی جتھے پہنچنا ہے۔ میں ہن جناب انج نا چائی پٹی آؤنا سکوٹر۔ میں جناب شادی والے گھر رہائش تے پہنچ گیا تے میچ لگا آ۔ تہانوں پتہ ہے بھئی مینوں کرکٹ دا کنا ٹھرک ہے، میں کتنا شوقین ہاں۔ میں جناب میچ ویکھن لگ پیا، چیمپئن ٹرافی دا میچ لگا جا۔ مینوں ایہہ چیز ویکھن توں بعد بالکل کوئی سمجھ نہیں آ رہی بھئی ایہہ کی آئی، تے میں پچھن توں بعد مینوں ساری سمجھ لگی بھئی ایہہ بچیاں نوں ABC سکھان والی اے مشین۔ اج اینے لوڈ پئے بچیاں دے ہوندے نیں، سانوں تے سوٹیاں نال سکھائی جاندی اے بھئی سوہنیا پترا پڑھ کھاں بھئی آ کی لکھیا اے۔ مڑ جی میں اس سائیڈ تے پہنچ گیا جدے بھائی ہوریں لنگر تیار کردے پئے، ویہندے پئے او دیگچے تے کئی رنگ بنائے ہوئے نیں۔ شہر دی شادی تے پنڈ دی شادی وچ بڑا فرق ہوندا ہے۔ پنڈ دی شادی باہر پیلیاں دے وچ دیگاں پک رہیاں ہوندیاں نیں تے ایتھے مڑ ذرا گھر دے وچ ہی نظام کرنا ہوندا ہے یا چھت اُتے کرنا ہوندا ہے۔ سالن دی بڑی سوہنی خوشبو آ رہی ہے، دل کردا پیا کہ میں ایتھے ہی کھا لواں۔ اب ساڈا نکا بھرا جیندی شادی ہے، اوندے نال وی ملاقات ایتھے لنگر خانے چ ہی ساڈی ہو گئی۔ رنگ لگدے میں وکھانے نیں نا، رنگ لگدے وکھانے نیں۔ ہاں، رنگ لگدے وکھانے نیں۔ بھئی رنگ کیویں لگدے نیں؟ انشاءاللہ تینوں وی رنگ لگدے ہن۔ رنگ لا، چلو۔ ماشاءاللہ جی، آ بھائی ہوریں تسی ویہندے پئے ہو، انتہائی قابل انسان نیں، بڑے ماہر نیں، بڑے انتہائی اچھے کک نیں۔ میں جنی تعریف کراں اونی کم ہے۔ اپنا کھانا آپ ہی تیار کر رہے نیں۔ بھائی ہوراں دے کزن نیں، جیندی شادی ہے انہاں دے کزن نیں۔ ویکھو تسی بھائی ہوریں کیویں رنگ لا رہے نیں تے کیویں رتے کھٹے چول کر رہے نیں۔ کجھ جناب آ ویہندے پئے ہو، بھائی ہوریں اُتے کھلوتے نیں، بڑے بے تاب نیں بھئی کھانا تیار کیلے ہووے، تے بھائی ہوریں جیہڑے نا ہن بس نا ویکھ ہی رہے نیں۔ تے باقی جناب ایہہ کوکنگ کرنا خالہ جی دا گھر نہیں ہوندا، نہ ہر بندے دے وس دا روگ ہے۔ تسی ویہندے پئے ہو کتنی کاریگری ایندے واسطے چاہیدی ہوندی ہے۔ باقی اک ہور گل ہے کہ جیہڑے مٹھے چول نیں، انہاں دا صرف ناں ہی ہوندا ہے بھئی چول پکے ہوئے نیں تے بڑے گھٹ کھاندے نیں لوک۔ اساں تے جتھے وی گئے آں نا، اساں کوئی شوق نال مٹھے چول کھاندے نہیں ویکھے۔ باقی مڑ کجھ گلاں انج دیاں ہو گئیاں ہوئیاں نیں، اساں اپنے اُتے انج کر لئیاں ہوئیاں نیں بھئی اوہ نہ کیتیاں تے پتہ نہیں بندے کی آکھسن۔ اسے طرح ایہہ چول ضرور بنائی دے نیں بھئی بندے کی آکھسن بھئی چول وی مٹھے کوئی نہ نیں بنائے ہوئے۔ مطلب مٹھے چولاں دی ڈش اس واسطے ضروری ہوندی ہے بھئی صرف اپنی توہین نہ ہووے۔ مڑ تسی خرچہ ویکھو تے کہیں بادام تے کہیں گریاں تے کہیں مغز تے پتہ نہیں کی کی مٹھیاں چولاں چ پاوندا ہے تے بندے میں تے آہنا بھئی ایڈا شوق نال مٹھے چول کوئی نہیں کھاندے۔ تے ہن جناب بھائی ہوراں رنگ سارا سٹ لیا جیندے نال رتے کھٹے ہوندے نیں، تے ہن اینوں میرا حساب کتاب نال اینوں ہلینا نیں۔ چنگیاں چولاں نوں ہلا کے، آ ہن تسی ویہندے پئے ہو ہلین لگ پئے نیں۔ ہن جناب انہاں چولاں دی اتنی خوبصورتی ہو جانی ہے نا، جدوں ڈشاں چ پا کے رکھینے نیں کھان والیاں دے اگے، تے میں نا کیا بات ہے۔ تے جناب کھان والیاں وی حسب ذائقہ تھوڑے تھوڑے پا کے نا چیک کر لینے نیں، تے بھائی اتوں نا ایہہ نہ ہووے ڈھڈ بھری جاوے تے متیں اتوں اسی سالن جیہڑا ہے نا بکرا کٹا مٹا جو وی ہوندا ہے، بھئی اوہ ایہہ نہ ہووے بھئی اسی اوہ نہ کھا سکیے، تھوڑے جیہے چول کھانے ہوندے نیں۔ باقی ویکھ لیو بھئی اتنا سالن دی دیگ تے خرچہ نہیں ہوندا جتنا میں ایندے وچ ویہندا پیاں۔ کتنے گریاں تے بادام تے مغز تے شغز پتہ نہیں کی دا کی پا چھڈیا نیں۔ ایہہ آ ہن مینوں وی تھوڑے جیہے چیک کروائے نیں تے میں وی چیک کرن لگا تے میں نا کمال ہے۔ ذائقہ بڑا ٹیسٹ آ مٹھیاں چولاں دا تے گرم گرم کھان والے تے ہوندے نیں نا، تے بھائی ہوراں وی کمال کر دتی ہے، ویل ڈن، گڈ ہو گیا۔ آ ویہندے پئے اوہ گل بنی ہے، اصل ایہہ مہندی دا پروگرام ہے رات دا۔ میں رات نوں مہندی تے آیا ہاں تے ساریاں توں پہلے چاول اگے آئے نیں تے اساں وی تھوڑے جیہے پائے نیں چیک کرن واسطے بھئی کی ٹیسٹ ہے یا کی حساب ہے۔ پلیٹ بھر کے ساڈے توں وی نہیں کھویتی۔ کسے نوں موبائل پھدا کے مڑ سمجھانا وی پوندا ہے بھئی ایتھے آن کے ساڈی ویڈیو صحیح بنا۔ ویڈیو بندی پئی ہووے تے نال والے بیٹھے وی بڑے سیریس ہو کے ویڈیو بنوا رہے ہوندے نیں۔ کوئی نہیں مسئلہ۔ حسنین، تھوڑی جیہی ہور کریا، وچ بندے نوں ایڈجسٹ کرو۔ انتظار کردیاں پیاں ڈھیر سارا ٹائم ہو گیا تے اسی وی مڑ تھوڑا تھوڑا کر کے ڈھیر ٹائم مڑ بیٹھے رہے تے کھاندے پیندے رہے۔ او انج ہے نا بھئی جتھے شادی تے گئے ہوویے، اگلا مڑ بندہ انج ہی نہ آکھے بھئی تساں کھادا کی ہے۔ اونج مڑ ایہہ حقیقت ہے بھئی اساں وی کھادا تھوڑا تے بیٹھے اسی وی ڈھیر ٹائم رہے ہاں۔ جیاں دے نال نال اساں وی جیب تھوڑی تھوڑی کر کے رڑکائی رکھی ہے۔ ادھر لیا۔ او 50، 50 والے نوٹ تھلے کر۔ اُتے کر۔ ہاں جی، امید کرنا کہ مہندی دے انتظامات ماڑے بندے واسطے شہرداری وچ کرنا مشکل ہو جاندا ہے، تے امید کرنا کہ مہندی دی ویڈیو جیہڑی ہے نا، انتظامات تہانوں چنگے ضرور لگے ہوسن۔ تے دعاواں یاد رکھنا ہے، اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے میری جان، میری طرفوں ڈھیر سارا پیار۔ ویڈیو نوں لائک شیئر ضرور کر دینا ہے۔ انشاءاللہ اگلی ویڈیو چ ملاقات ہوسی۔ اللہ حافظ۔